اللہ اکبر والمحبت کوئی تقاضے بھی ہوندے اللہ کریم فرما دے ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اللہ فرماتا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم تسا میرے محمد نال محبت کریں دیو ہن میں تہاڈی نظراں وچ ایمان نو محبوب بنا دیتا ہے تے ایمان پہلے دس چکا ایمان ہے اوہ جڑا محمد کریم نال محبت کیتی جاوے تے سارے جہان کولوں ود کے کیتی جاوے ہن اللہ دا قرآن دسیندا ہے ولکن اللہ حبب الیکم الایمان میں محمد دی محبت تواڈے واسطے بڑی بار رونق بنا دیتی ہے ایتھے سونے دی محبت نہ دینا ہوئے اتھے بھج بھج دوڑ دیو اس ول بھج بھج دوڑ دیو جان مال دی پرواہ نہیں کریں دے او دا پہلا نتیجہ نکلدا ہے کرہ الیکم الکفر والفسوق والعصیان تواڈے دل وچ نفرت پیدا ہوئی ہے کفر دے خلاف تواڈے دل وچ نفرت پیدا ہوئی ہے شرک دے خلاف تواڈے دل وچ نفرت پیدا ہوئی ہے اللہ جو دے رسول دی نافرمانی دے خلاف تواڈے دل وچ نفرت پیدا ہوئی ہے گناہ دے خلاف اللہ فرماتا ہے جدا میں تواڈی اکھاں وچ ایمان تے محمد دی محبت نو رونق بنا کے پیش کر دیتا ہے اور ایماندار محمد دی محبت ویکھے تے دل ہے حاصل کر لواں کیچ کر لواں مضبوطی نال پکڑ لواں دل وچ ٹھکانہ دے دیواں ایمان نو مضبوطی نال دل جما دیواں اللہ فرماتا پتہ کرنا جو کہیں تھے دل وچ میرے محمد دی محبت آ گئی ہے کہیں تھے دل وچ ایمان آ گیا ہے کہیں تھے دل وچ میرے محمد کریم نال جہان نال ود کے محبت آ گئی ہے اوندا پہلا نتیجہ نکلدا ہے کرہ الیکم الکفر او شرک تے کفر تے بدعت تے نافرمانی دے خلاف او دے دل وچ نفرت پیدا ہوئی دی تے اللہ دی وحدت نال محبت پیدا ہوئی دی نہیں سمجھ آئی ایمان کے شاہی نبی دی بولو اللہ دا میں اس ایمان نو تواڈے واسطے رونا کلا بنایا اللہ دا نتیجہ کیا نکلدا ہے اللہ دا تواڈے دل وچ کفر شرک بدعت نافرمانی دے خلاف جے نفرت آئیے تے انہیں سمجھو محمد دی محبت ہی آ گئی صلی اللہ انہیں تھوڑی جی چونڈی کے دی بدھاوے نا تو انہوں سمجھ آندی پئی پچھلے شو دے جڑے نو ویدے بیٹھیں بلندے کئی نہیں اللہ دے بندے خوش ہو کے بیٹھو ایک تو تواڈی عادت ہے اگو قرآن چ رکھ دیو اگو قرآن تاکہ قرآن تو باہر نہ نکلے تے قرآن کیسا ہے قرآن تو پڑھے تو تیلو انہیں لگے جو میں محمد دا دیدار بیٹھا کرے گا یہ قرآن محمد دی تعریف نہیں کریں دا علم نشرح لکا قرآن کریں دا تعریف تے جیڑا مولوی قرآن پڑھے او بھی کریں دا کہ کوئی نہ سبحان اللہ نیری تعریف ہے محمد کریم دی قرآن ہے چاہے اللہ کریم فرماتا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اللہ فرماتا ہے کیا میں تیرا سینہ کھول نہیں دیتا ایتھے وچ سارے دے دکھ کٹھے ہو ونجن ایتھے وچ سارے دے تانے کٹھے ہو ونجن پورے جہان دے لائے ہو الزامات کٹھے ہو ونجن تے تیرا سینہ وت وی کھلا رہندا ہے
رحمت بھی تھائی وسدیے برکت بھی تھائی وسدیے تے جے اے قرآن میں کہیں پہاڑ تے جنازل کرا تا قدر درے درے دا ہو گئے ہویا مگر اللہ فرماتا اِنَّا سَنُلْقِي عَلَيْكَ قَوْلًا ثَقِيلًا میں تواڈے اُتے قرآن مقدس والا اے بوجھ تے بھاری قول نازل کیتا ہے تے جویں جویں تواڈے دل تے نازل کیتا لِنُثَبِّتَ بِهِ فُؤَادَكَ نال تواڈا دل مضبوط ہوندا گیا ہے تواڈا دل ٹوٹا نہیں تواڈا دل کمزور نہیں ہویا حالانکہ طاقت والی شے آوے بھاری شے آوے تے ساری کمزور ہوئی دیے لکڑی کمزور ہوئی دیے آدھل میاں ٹیار گاڈر تپائی کھلائے مگر چھت تے وزن پھیر نہ پاوے کدائی ترٹ نہ ونجے اللہ فرماتا ہے میں سینہ ہو جیا تجوید کیتا ہے سینہ ہو جیا منتخب کیتا ہے سینہ ہو جیا چناؤ کیتا ہے جنا پوری جہان نالو ٹھیر طاقت والا ہے اللہ فرماتا ہے جویں جویں وزن آندا ہے نال نال مضبوط ہوتا رہتا ہے والمحمد سینے تے جمع کیتا ہے نال فرمایا لا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ وقرآنا اے میرا محمد کریم جلے قرآن اتردا ہے تے جویں کوئی سول سنے کوئی شے سنے تے نال سننا لا پڑھنا بھی شروع کر دیندا ہے جویں لذت دے دریا واندل نال زبان فطری طور تے حرکت جا ویندی ہے سونیا جل دل تے نازل ہوندا ہے نال زبان بھی حرکت کریندی ہے متا کدائی رب دیاں گلاں بھول نہ ونجن اللہ کریم فرماتا لا تحرک زبان دی حرکت نہ دتی کر نازل کرنا لئی مایات جماون والا بھی مایا موٹی جئی گل کیتی اللہ دا ستا سمانا توتا ساری مخلوق نہ لوتا میں لوح محفوظ دیاں تختیاں لکا کے تیرے واسطے کلام رکھے ہوئی او میں جے تیرے دل تے اٹھو نازل کر سکنا تا تھوڑے سینے کو تھوڑی زبان تے بھی جاری کر سکنا ان علینا جمعہ وقرآنا ایدہ جمع کرنا بھی ساڑے ذمہ ہے تیدہ پڑھاونا بھی ساڑے ذمہ ایک تا نبی دے سینے تے جمع ہویا تے دعا کتابی شکل تے کتابی شکل کہاں جمع کیتا بولو صحابہ تے اللہ دا میں جمع کرنا وقت صحابہ دا عمل کہیں غیر دی نظر اچھ نہیں ہویا اللہ دی خاص نگرانی اچھ ہویا اللہ اکبر تو انہوں میں نے سمجھ گائی نہیں آئی تھکے تو کوئی نہیں بیٹھے اللہ اکبر ان علینا جمعہ وقرآن کے دے راز موجود ہیں اللہ دے قرآن دی اس آیت چے دنیا دیا ساریاں رحمتہ کٹھیوں ہوئی دیا آمڑ وچے تے سناوڑ وچے آسی تا تینو پتہ لگ سی جو سنائی سے تا صدیق بڑھ ہوئی سی آسی تا تینو پتہ لگ سی سنائی سے تا فاروق بڑھ ہوئی سی آسی تا تینو پتہ لگ سی تے سنائی سے تا علی حیدر قرار بڑھ ہوئی سی آمڑ تے جمع کرنا تا صرف توہانو پتہ لگنا ہے اس واسطے میں نا یا ایوہ الرسول بلغ ما انزل الیکا من ربک دنیا والے کلو تک پرفیوم یا ونجے تا گواٹھیاں بھی کھئی دے ودیوں نے یار فلانے پاسوں میرے کلو آ گیا ہے کوئی مولوی کلو پکڑی بھی آ ونجے تا دسیدہ فلانے گفٹ کر چھوڑیے تینوں میں قرآن دینا قرآن سینے تک نہ رکھیا کر اپنی زبان نال جاری کیتا کر جلے تو پڑھنا ہے او میرا جاگ تو سونا محمد کریم صدیق بھی سندا ہے تے صدیق دا رب بھی کان لا کے سندا کون سندا ہے مولوی نو اپیل کیتی کرو مولوی صاحب سٹیج تے چڑھے بیٹھے ہو تو قرآن نہیں آندا بابے دی کہانی ٹھیک ہے حضرت دی حکایت ہی مگر پہلو کیڑی کتاب سنا اقرا بسم ربک الذی اس رب دا کلام سنانا جڑا کلام اللہ محمد دے دل تے نازل کر کے پوری دنیا پھیلا دیتا سبحان اللہ جل اشارہ کرے جلے تقریر شروع کرنی
بابا بھائی جناب سبحان اللہ ہی آدھا بیٹھا تے آندھا ہی دل نہیں چو بیٹھا ہی دل دیاں کھڑکیاں کھولی بیٹھا جیلے دماغ دی کھڑکی کھول گئے اس لئے آپ بس کر دے عمل کرے سو